حضور نبی رحمت، آقائے نعمت، تاجدار انبیاء، حبیب کبریاء جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم نو میرے خالق کائنات نے اس طرح پیدا فرمایا کہ آپ دے جسم مبارک دے وچوں خوشبو آندی، آپ دے پسینے مبارک دی خوشبو آندی۔ اور عروہ بن مسعود جدوں حدیبیہ دے مقام تے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہویا تو کی دیکھدا ہے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا وضو دا بچیا ہویا پانی صحابہ کرام اپنے اس طرح ہتھاں تے لے کے اپنے چہرے تے مال رہے نے تبرک دے طور تے، اور میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا لواب دہن اپنے چہرے تے